کہ اے پسینہ اللہ اکبر ساڑے بیمارانو شفا واسطے بھی کام دیندہ ہے، ایڈا برکت آڑا پسینہ ہے۔ نبی پاک علیہ السلام دے ایک صحابی اکھا تو نبی نہ صحابی ہے، میرے پیغمبر مدینے دے کسے بدار اندر کسے اپنے دوست دے کو رک دینا تو صحابی آپ ہی ہوتے پہنچ جایا کردہ۔ صحابہ کہیں نے یار عبداللہ یہ عجیب گل لے سانو نظر آتا ہے تے اسی پوچھ لیں گے لوگوں کو تے تینو نظر بھی نہیں آندا تے تو نبی پاک کو آپ ہی پہنچ جانا ہے، وجہ کیے آمدہ میں نو پوچھن دی لوڑی نہیں پیندی، حضور دیاں خوشبوہاں پہ دس دیں دیاں نے، نبی پاک دیاں خوشبوہاں نر بدار معطر ہو جاندے نے، میں آپ ہی پہنچ جانا نبی پاک تک۔ اللہ اکبر راتیں بھی مدینے کی، باتیں بھی مدینے کی، جینے میں وہ جینا ہے، کیا بات ہے جینے کی۔ گال سننے والی جے میری عادت ہے میں اشعار موقع مال دے حساب نل پڑھنا وا تاکہ گال سمجھ اندر آئے۔ سنیا جے جملہ راتیں بھی مدینے کی، باتیں بھی مدینے کی، جینے میں وہ جینا ہے، کیا بات ہے جینے کی۔ ہون توجہ کرنا ذرا راتیں بھی مدینے کی، باتیں بھی مدینے کی، جینے میں وہ جینا ہے، کیا بات ہے جینے کی۔ عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے، اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی، اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی۔ یہ میرا پیری، یہ میرا مرشدی، یہ میرا ہادی اور رہنمائے، میں جس پیر دا پلہ پھڑیا جتوں لنگ جاندہ ہے اللہ رنگ لا دیندہ ہے، کرم ہو جاندے نے، اللہ دے فضل ہو جاندے نے۔ حضرات محترم نبی پاک علیہ السلام دا پسینہ بھی برکت آڑا اگے لے کے چلنا میرے پیغمبر دا لواب دہن۔ اللہ فرماندے نے لا تحرک بہی لسانک لتعجل بہ، یہ اس زبان نہ لگن والا لواب ہے جس زبان دی طہارت اللہ قرآن پاک اندر بیان کر دینے۔ اللہ اکبر نبی پاک دی زبان ارد نہ لگن والا اے جڑا لواب ہے، غور کرے آجے لوکاں دے لواب وبائی وبا، کملی والے دے لواب شفائی شفا، حضور دا لواب دہن ایڈا برکت آڑا ہے، ایڈا پیارا ہے، جتھے لگ جاندہ ہے خیرہ ہو جاندیاں نے۔ اے لواب حضرات محترم حضرت صدیقی اکبر دی ایڈی تے لگدا ہے تے زہر ختم ہو جاندہ ہے۔ حضرت اللہ اکبر نبی پاک علیہ السلام دے صحابی حضرت قتادہ بن نعمان دی نکلی اکھ تے لگدا ہے، اکھ ٹھیک ہو جاندی ہے۔ ایو لواب حضرت علی پاک دیاں اکھاں تے لگدا ہے تے درد ختم ہو جاندہ ہے۔ اور اے لواب اے گل میں تنو ذرا تفصیلی سنانا وا۔ اللہ اکبر خندق دا موقع ہے، خندق دا موقع میرے پیغمبر علیہ السلام صحابہ نے مل کے خندق کھود دے پانے مدینے چ قید پہ آیا ہے۔ ایک صحابی نبی پاک دے قریب آیا، کہندا اللہ دے نبی بڑی بھوک لگی ہوئی ہے، بھوک دی وجہ کر کے اے ویکھو نہ سنیو میں اپنے پیٹ تے پتھر بنیا ہویا ہے، ہائے میں قربان جاواں لوکو دنیا جو تسی بڑے لیڈر ویکھے، بڑے وزیر مشیر ویکھے، بڑے تسی پیر ویکھے نے، تسی ویکھ دے ہو نا پیر صاحب لال رنگ دے پلنگ تے بیٹھے ہوندے نے تے چٹیاں داڑیاں والے بابے پیراں وچ بیٹھے ہوندے نے، پیر صاحب سی والے کمرے چ بیٹھے ہوندے نے تے مرید ٹپے بیٹھے ہوندے نے، پیر صاحب اندر بکرا چلا رہے ہوندے نے تے باہر والے چاولاں نوں ترسدے پے ہوندے نے، مگر میرا پیر کیسا پیر ہے؟ صحابی کہندا
اللہ دے نبی ایڈی بھوک لگی ہے کہ میں اپنے پیٹ تے پتھر بنے آئے تے نبی پاک نے اپنا قمیض جناب اوپر نو کیتا آقا فرماتے نے یارا اے تو ایک پتھر بنے آئے تے تیرے مرشد نے 2 پتھر بنے ہوئے نے میں بھی کام پیا کرنا تواڈے نال تے تسی بھی کر دے گھبران دی لوڑ نہیں اللہ آسانیاں پیدا کر چھڈے گا میرے پیغمبر خندق خود دے پینے تے نبی پاک دے یار حضرت جابر رضی اللہ تعالی عنہ اللہ اکبر گلاں سن لیاں جلدی نال گھر نو گئے تے کہن لگے کرما والیے اج موقع بڑا سونا بن گیا ہے اج بڑا پیارا موقع بن گیا ہے کیوں نہ اج نبی پاک دی دعوت بنا لی جاوے اللہ دے نبی نو بھوک بڑی لگی ہے تے آپاں کیوں نہ اج سعادت حاصل کر لئیے اے وی مقدراں دیاں گلاں نے کہ نبی پاک جنہاں دے گھر دے پرونے بن گئے جنہاں دے گھر نبی پاک دی آمد ہوئی حضرات محترم بیوی کہن لگی جی اس تو بڑا کیڑا اللہ اکبر اچھا کام ہے تسی جلدی کرو نا اپنا دعوت دا انتظام کریے ہے کچھ کر کھانو کہندی تھوڑے جے جون میرے کول کہندا لے ایک بکرا اے چھوٹا جا پٹھورا بھی اپنے کول اینو ذبح کر دینے آ تے حضور دی دعوت پکانے آ بکرا ذبح کر دیتا گیا اللہ اکبر جو پیس کی آٹا بنا لیا گیا کہندا تو تیاریاں کر کھانے دیاں تے میں نبی پاک نو بلانا تے بیوی کہن لگی میرے سر دے تاج پتہ ہے نا کھانا کنا ہے کہ تسی نبی پاک کول جایا جے تے سارے لوگاں دے سامنے نہ کیا جے کیونکہ اپا سارے اندہ کھانا بنا نہیں سکدے ایڈی ہمت نہیں ایڈی استطاعت نہیں تے باقیاں دی دلازاری نہ ہو جائے ذرا نبی پاک نو تنہائی وچ جا کے کیا جے صحابی آیا تے قریب آ کے کم دے قریب کہندا آقا جی اج سعادت اللہ تعالی مینوں عطا کیتی ہے کہ میں تہاڈی دعوت دا انتظام کیتا ہے سنو چلو نا میرے نال تے کھانا کھا لو 2-4 اپنے صحابہ بھی نال لے لو تے تانوں کھانا کھلائیے تے میرے کریم آقا انج دے اللہ اکبر پیر ہووے تے انج دا ہووے مرشد ہووے تے انج دا ہووے نبی پاک نے نہیں آکھیا چلو تو چل میں ابو بکر عمر عثمان تے علی نو لے کے اے جناب نکر والے رستے تو آندا پیا وا انہاں نو پتہ نہ لگ جاوے کتے کھانا تھوڑا ہے نہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آواز بلند کر کے فرمایا صحابہ خوش ہو جو چہرے تے رونقاں لے آؤ پتہ لگیا جے جابر نے تواڈی دعوت دا انتظام کر لیا چلو کھانا کھان چلیے حضرت جابر فرماندے میرے پیراں تھلوں زمین نکل گئی اللہ اکبر انتظام زیادہ تو زیادہ 10 بندیاں دا تے اے تے سینکڑیاں دے سینکڑے نے تے کی بنے گا کہندے نے میں ٹر پیا سوچی جانا کی بننا تے میں سوچیا کوئی گل نہیں دعوت نبی پاک نو میں دیتی ہے باقیاں نو تے سونے نے آپ ہی دعوت دیتی ہے آپ ہی سنبھال لین گے گھر جا کے بیوی نو ہی دسیا تے بیوی کہندی ٹینشن لین دی لوڑ نہیں جدوں اللہ دے نبی نے آپ بلایا ہے تے حضور چنگی طرح حالات نو جان دے نے اللہ خیراں کر دے گا حضور لے کے آگے اپنے مریداں نو نال اپنے اللہ اکبر ساتھیاں نو نال لے کے آگے فرمایا جابر آٹا لے کے آٹا لے آندا تے نبی پاک نے اون دے چ لعاب پایا ہانڈی لے آندی گوشت تیار ہویا نبی پاک نے اون دے چ وی لعاب پایا اللہ اکبر یار صحابہ دی عظمت تمہیں صدقے جاواں کتنے نبی پاک دے تابعدار انہیں نہیں آکھیا اللہ دے نبی کھان پین دیاں چیزاں نے تے کی کر رہے ہو نہیں صحابہ انہوں باعث برکت سمجھ دے پہنے کہ اللہ دے نبی دا لعاب پہ گیا ہے ہن ستے خیراں ہو جانیاں نے اللہ اکبر آقا فرماندے نے روٹیاں تیار ہویاں فرمایا کپڑے تھلے رکھ دیو تے جنی ضرورت بائیں چکی جاؤ تے لئی آؤ صحابہ کرام دیاں قطاراں لگ گئیاں نے انج دسترخوان لگ گئے نے تے سینکڑوں صحابہ نو کھانا کھلایا جا رہا ہے حضرت جابر کہندے نے سینکڑوں صحابہ نبی پاک دے سیرو کے کھانا کھا کے میں حیران نہ روٹیاں مکیاں نے نہ بوٹیاں مکیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا لعاب دہن ایڈا برکت والا لعاب ایڈا برکت والا اللہ اکبر اوے لب لگیا پیڑاں مکیاں نے لب لگیا پیڑاں مکیاں نے جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے بھکھاں مک گئیاں نے لشکیر دیاں واشانہ بدر منیر
منیر دیاں واشانہ بدر منیر دیاں گل سنن والی جے اوے اوتی جُتی اتوں میں پگواراں آندے نے مندے ہی کوئی نہیں کدی ساڈے کول بیٹھ کے سنو تے تانوں دسی اسی کنا مننے ساڈے کول تے ہو رہا ہی کوئی نہیں ساڈے کول تے ہستی کوئی اسی تے دل ہی کونوں دتا بھائی اسی وہ لوگ ہی نہیں دل کے ٹکڑے ہزار ہوئے کوئی یہاں گرا کوئی وہاں گرا اسی آنے میرے علامہ شہید رحمت اللہ علیہ کیا کردے سن سب کچھ خدا سے مانگ لیا تجھ کو مانگ کر اٹھتے نہیں ہیں ہاتھ میرے اس دعا کے بعد جدوں اللہ نے سونا نبی عطا کر دیتا تے اورا پران دی سانوں کا دی لوڑ ہے سانوں تے لوڑ کوئی نہیں لب کے لیون دی مولا کمی چھڑی کوئی نہیں سونے نو بناون دی ساڑیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا لوڑ نہیں سرین دیتی اورا پر جان دی جگ وچ تم پہ گئی نبی سلطان دی ساڑا پیار نوٹ کر اوے اوتی جُتی اتوں میں پگواراں بھئی اوتی جُتی اتوں میں پگواراں کلی پگ کی سارا جگواراں اور مصطفیٰ اور فیصلہ آبادی ہے گلاں نہیں ہوئے پھوکے نعرے نہیں ہوئے ایویں گلاں نہیں نے اتوں اتوں والیاں میں اپنے علماء دی موجودگی کہہ رہا علل اعلان کہہ رہا اہل حدیث نے واریہ جا گلاں دے رسول تو رب ذوالجلال دی قسم ہے ساڑھے سامنے کوئی ساڑھے سکے باپ دی بات لے کے آئے میرے نبی دی حدیث دے خلاف ہوئے اسی سکے پیو دی بھی گل ردی یعنی ٹوکری سٹ دینے جتھے حضور دی بات آگئی اتھے سمعنا واتانا پھر کوئی حضرت نہیں تے کوئی مفتی نہیں تے کوئی امام نہیں اللہ اکبر میرے مسلمان بھائیو ساڑھا پیار او دی جُتی اتوں میں پگوارا کلی پگ نہیں ہوئے سارا جگوارا نہیں ہو رسا شیمہ دے ویر دیا واشانہ بدر منیر دیا نبی پاک علیہ السلام دا لواب بھی برکت آڑا اگے چلیے میرے محبوب دے ہاتھ بھی بڑے برکت والے حضور دے یدہن پاک بڑے برکت آرے اللہ فرمان دینے وَمَا رَمَيْتَا اِذْ رَمَيْتَا وَلَكِنَّ اللَّهَ رَمَا میرے پیغمبر دے ہتھاں دی برکت بھی سن لو میں چاہنا نبی پاک دے وجود ہتھر دے انگنگ دی برکت توڑے سامنے رکھا ہتھاں چکڑی اللہ نے برکت رکھی اے دیتے مستقل میرا خطبہ جمعہ موجود ہے محبوب کے ہاتھوں کی برکتیں ایک گل آج بھی سن لو سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ چڑھتی جوانی اندر نے پہنج کر کے ایک جناب پہاڑ دے دامن اندر بکریاں چران دے پہنے اے بکریاں چرا رہے ہیں حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ ادھر نبی پاک علیہ السلام جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ کو آگے حضرت ابو بکر فرمان دینے سانوں بھوک بڑی لگی سی تے ویکھیا بکریاں چران دے حضرت عبداللہ بن مسعود نو فرمایا اے نوجوان سانوں کسی بکری دا دودھ دی پلا دے نیکی لے لے انہیں کہ جی بکریاں اصلے چ میریاں نہیں نے کسے دیاں بکریاں نے تے میں امانت چ کدی خیانت نہیں کیتی لہذا مہربانی ہے میں انہاں دا دودھ نہیں تانوں پلا سکدا تے آقا علیہ السلام فرماندے نے اچھا جوان کوئی انج دی بکری تیرے کول ہے وے جنوں نر نے کدی نہیں چھویا انج دی بکری جڑی دودھ دین دے قابل نہیں فرمایا ہے نے فرمایا چل انج دی بکری سانوں دے دے اللہ دی رحمت نال اسی دودھ نکال لینے کہن لگے میں تعجب بھی کیتا عجیب گل ہے او جڑی بکری
نو نر نے چھویا ہی نہیں، جڑی بکری نے جناب کسے بچے نو جنم دیتا ہی نہیں، انہیں کتھوں دودھ دینا ہے؟ مگر میں آکھا چلو اسرار کر دے، میں اس بکری نو جناب ایک بکری چھوٹی اگے کر دیتی تے نبی پاک علیہ السلام نے اپنی لتاں دے اندر انج کر کے بکری نو لے آندا، حضور نے رحمت والے ہاتھ پھیرے، میرے پیغمبر نے برکت والے ہاتھ تھنا نو لائے۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے میں حیران ہویا، او بکری جنہیں کدی کسے بچے نو جنم نہیں دیتا، چھوٹی پٹھوری ہے، او دے جناب تھن دودھ نال بھر گئے نے تے دودھ آن لگ گیا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی ایک پتھر لے آندا جڑا پیالہ نما سی اونوں صاف کیتا، او دے نبی پاک نے دودھ چوہ لیا، حضور نے جناب ابو بکر نو بھی پلایا، حضور نے مینوں بھی پلایا تے آپ بھی پی لیا۔ اللہ اکبر، او در بکری دے تھنا وچ دودھ پیالے وچ جاندا پیا سی، ادھر ایمان میرے سینے وچ جاندا پیا سی، ایمان میرے سینے چ راسک ہو رہا سی تے میں آکھیا ایڈی عظمت والا بندہ تے کدی نہیں ویکھیا، اے واقعی اللہ دے سچے رسول ہاتھ لگے نے تے بکری نے دودھ اتار دیتا ہے۔ اللہ اکبر، ایڈے برکت والے ہاتھ نے، ایڈے رحمت والے ہاتھ نے۔ توجہ کرے آجے، اوے آ اہل حدیثاں تو سن سجنا، جے گلاں سننیاں مدنی پیر دیاں، آ اہل حدیثاں تو سن سجنا، جے گلاں سننیاں مدنی پیر دیاں، جدی عمر دی قسم خدا کھاوے، جدیاں انگلاں چننوں چیر دیاں، جدیاں انگلاں چننوں چیر دیاں۔ گل سننے والی جے بچہ آسا تعجب کس گل دا، پتھراں وچوں پانی نت چلدا، پنجاں انگلاں چوں نکلیاں پنج نہراں، اے انگلاں نی میرے پیر دیاں۔ نبی پاک علیہ السلام دے ہتھاں دی برکت بھی تسی سن لئی، آپ دے پیراں مبارکاں دی برکت بھی سن لو، حضور دے قدم کڈے برکت والے نے۔ ایک قدم حضرات محترم دائی حلیمہ دی سواری تے لگے نے، او جڑی کمزور سی او شازور ہو گئی، دائی حلیمہ غریب سی، اون دے ویڑے نبی پاک دے قدم لگے تے مدمانہ ہون دی امارت دیاں او دی خوشحالی دیاں مثالاں دین لگ گیا۔ ایک قدم بڑے برکت والے، جتھے پیر ہوندے نے اوتھے خیر ہو جاندی ہے۔ حجۃ الوداع دا موقع ہے تے نبی پاک علیہ السلام موجود نے، ایک بی بی نبی پاک دے کول آئی، کہندی اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم بچہ ہونے چکے ہے، او دی نظر بھی کمزور تے بچے کو چلیا بھی نہیں جاندہ، اندی اللہ دے نبی پہلے میں کنے بچے دفن کر چکیاں تے میں بڑی غریب عورت ہاں، کوئی بچہ نہ میرے کوئی بھرا کول بچہ نہ میری کسی بہن کول بچہ، ایک بچہ ہے اللہ دے نبی یہ بھی معذور ہے، اے دے جناب پیرا تا مسئلہ چل نہیں سکدا، اکھاں بھی کم نظر بھی کمزور ہے، اللہ دے نبی کوئی دعا کرنا اللہ رحمت کرے میرے بیٹے نو رب شفا دے دے۔ فیصلہ بادیا جاننا ہے ماں نو اپنی اولاد نال کنا پیار ہوندا ہے، ماں نو اولاد نال کنیاں محبتاں ہوندیاں نے، پاویں معذور ہے پر ہے تے ماں دے جگر دا ٹکڑا، پاویں کمزور ہے پر ہے تے ماں دے جگر دا ٹکڑا۔ اللہ دے نبی دعا کرو نا اولاد دا دکھ میرے کول ویکھ، اے ماں باپ کول اپنی اولاد دے دکھ نہیں ویکھے جاندے، تسی بھی ماپیاں نو دکھ نہ مکھایا کرو، تو بھی اپنے ماپیاں نو ذلیل نہ کریا کر۔ ماں باپ ہر طرح دی قربانی میں تے ویکھیا ہے، ماں کہندی اللہ جننے دکھ آنے نے میری جان تے آ جاون، میرے پتر تے کوئی دکھ نہ آوے، اللہ جنیاں مصیبتاں آنیاں نے میرے تے آ جاون، میرے پتر تے کوئی غم نہ آوے۔ ماں باپ تے اپنے منہ دے لقمے وی اولاد دے منہ وچ پا دیا کر دے نے، تمہیں حیا کریا کر ماپیاں دا، تمہیں قدر کریا کر ماپیاں دی۔ اللہ اکبر، توجہ کریا جے، غور کریا جے مسلمان بھائیو، اے ماں کہندی اللہ دے نبی میں پریشان ہاں، میرا بچہ بیمار ہے، میرے پیغمبر نے پانی منگوایا تے اللہ دے نبی نے ایک برتن دے اندر وضو فرمایا، اللہ اکبر، ہاتھ بھی دھوتے، کولی بھی کیتی، ناک نوں بھی پانی چڑھایا، منہ بھی چہرہ مبارک بھی دھویا، اللہ دے نبی نے بازو بھی دھوتے تے مسا بھی کیتا، حضور نے آخر تے اپنے پیر مبارک بھی دھوتے
دھوتے نے آپ نے قدم مبارک بھی دھوتے نے تے ہے جڑا پانی ہے اللہ اکبر دیگر صحابہ نے بھی لے لیا تے آقا فرماندے نے اس عورت نو بھی سپیشلی دو بی بی اے جڑا پانی ہے اے دینا بچے نو نوا بھی دینا ہے تے پانی بچے نو پلا بھی دینا ہے اللہ خیراں کر چھڑے گا حضرات محترم بی بی لے کے چلی گی ایک نبی پاک دی صحابیہ جڑی مدینے میں چوائی سی او نہ کھیا اس عورت دی شکل نوٹ کی تھی پتہ سن لے لیا میں اندر سا لاواں گی پوچھاں گی ویکھاں گی نبی پاک دے وضو والے پانی نال کنی برکت ہوئی اگلے سال آئی نبی پاک دی صحابیہ انہوں نے پتہ کیتا تے مل گئی حرم دے اندر ہی عورت تے کہن لگی بی بی پچھلے سال تو نبی پاک دے وضو والا پانی لیا سی حضور نے پیر مبارک توتے زنوں دے اندر تے اللہ دے نبی نے پانی دیتا سی سنا پھر تیرا بچہ بچیا کے فوت ہو گیا ہے انہیں کہہ لیا تو فوت ہون دی گل کرنی ہے اے میرے نال دوڑ دوڑ کے جڑا طواف پیا کردا ہے اے میرا اوہی بیٹا ہے اوہی میرا پتر ہے بی بی تے کمزور ہی بڑا سی فرمایا ویکھ ہن سونی سنکی سے دے بی بی نوں تے نظر بھی نہیں سی آندا فرمایا نظر بھی ٹھیک ہوگی بی بی دے کول چلیا نہیں سی جاندا ویکھ تیرے سامنے دوڑدا پھردا ہے بی بی کیڑے طبیب تو دوائی لئی ہے سچی دس آندی کسے حکیم کسے طبیب تو دوائی نہیں لئی حضور دے وضو والا پانی انہوں پلا بھی دیتا ہے نوا بھی دیتا ہے اللہ نے شفاواں دے دیتیاں نے میرے پیغمبر علیہ السلام مجسمہ برکات نے اللہ اکبر خیرہ ہو جاندیاں نے جتھے آپ دے قدم لگ جاون میرے پیغمبر دا سارا وجودی برکت والا ہے سارا وجودی عظمت والا ہے لو آخری بات تے میرا سلام ہے اللہ فرماندے نے وما کان اللہ لیعذبہم وانت فیہم سونے جنہیں تو موجودوں میں انہاں تے اللہ تعالیٰ عذاب نہیں کھلانگے اللہ اکبر ایڈا برکت والا نبی پاک دا وجود ہے سیدنا حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ ایک دن نبی پاک کو پریشان آئے کہنے لگے اللہ دے نبی میں بڑا پریشان ہاں جابر کی گل ہوئی اللہ دے نبی تو انہوں پتہ ہے نا میدان احد اندر میرے والد محترم شہید ہو گئے نے اللہ دے رستے دے اندر قربان ہو گئے نے اللہ دے نبی میریاں 9 پیڑاں میرے کار اندر اونا پیڑاں دی ساری ذمہ داری میرے تے میں ماڑا بندہ ماں غریب بندہ ماں اللہ دے نبی میرے باپ دے سر تے کردہ بھی کافی سارا ہے سونے ہو میرے باپ دے سر تے جڑا کردہ ہے نا وہ یہودیاں دا اکثر ہے یہودی آکے گلاں بڑیاں کر دینے میں انہوں نے محنت سماجت بھی کی تھی میں ماڑا بندہ میرے کوئی نہیں مگر ہوتا نے مار دینے تے اللہ دے نبی میں بڑا پریشان اس کردے دے معاملے اندر تے آقا فرما دینے کوئی گل نہیں ہے تیرے کول کچھ دین واسطے اللہ دے نبی اور تے کچھ نہیں چند کھجوراں دے بوٹے میرے کول نے تے کھجوراں بھی کچیاں پئیاں نے وہاں میرے کریم آقا رؤوف رحیم آقا فرماتے نے چل میں تیرے نال چلنا وا آپا ویکھنے آ انج کر کے کھجوراں دا چکر لگایا ایک ایک کھجور دیاں سائڈاں تے میرے پیغمبر نے چکر لگایا ہے اللہ نے رحمتاں کیتیاں نبی پاک فرماتے نے اچھا صبح دسی تے حضرت جابر فرماتے نے میں اگلے دن ویکھیا او کل جڑیاں کھجوراں کچیاں پئیاں سن اج ساریاں پکیاں پئیاں آج ساریاں تیار ہویاں پیاں ویخ میرے پیر دیاں برکتاں ویخ میرے معذرت نال آج دے جڑے پیر نے نا اے پیر بھی نہیں اے سر پیڑنے نہیں رہی اے آج کل دے جڑے اب بیبیاں تو مٹھیاں پرانا جڑے اللہ دے سچے ولی نے انہاں دا میں احترام کرنا سچے ولی دیاں پیران دے نال لگن والی مٹی میری آنکھاں دا سرمہ ہے مگر سر پیڑاں نو میں بالکل نہیں مندا اور سچے ولیاں نو میں اللہ دا نیک بندہ مننا اللہ دا پیارا مننا رب دا برگزیدہ مننا مشکل کشاں تے حاجت روا نہیں مننا یہ عقیدہ ہے میرا تے اے جڑیاں سر پیڑاں نے یہ تا لنگ جان تے مجھاں جڑیاں نے اور رسے تڑا جان دی اوڈی اوڈیاں مچھاں رکھیاں تے سوٹے تے ہوکے تے ہے کون ہے مرشد 6 مہینے ناندا نہیں تے کون ہے پہنچی سرکار چنگی پہنچی اے سدھی جہنم پہنچی سرکار ہے او بھائی صفائی نفس الایمان ہے جڑے بندے نو ایمانداری نال دسی جا جڑے بندے نو صفائی دا پتہ نہیں اڈیاں اڈیاں لٹاں رکھیاں ہویاں نے نہاندا ہی نہیں گندا لباس پاندا ہے او کتھوں اللہ دا ولی آ گیا بھائی جنوں صفائی دا الطہور شطر الایمان
کوئی بات نو سمجھن دی بھی کوشش کریا کرو، بس ایویں لائی لاگی بنے ہو۔ انہیں کیا جی بڑی پہنچی سرکار ہے تے اسی پہنچ کے ہوتے۔ اللہ دا ولی او ہوندا ہے جیڑا 5 وقت دا پکا نمازی ہووے۔ اللہ دا ولی او ہوندا ہے جندا اخلاق اچھا ہووے۔ اللہ دا ولی او ہوندا ہے جیڑا اپنے رب تو ڈرن والا ہووے۔ اللہ دا ولی او ہوندا ہے جیڑا لوکاں دا احساس کرن والا ہووے۔ اللہ دا ولی او ہوندا ہے جیڑا ایک رب دے در تے جھکن والا ہووے۔ اللہ دے ولی دی پہچان بھی رکھیا کر۔ اللہ اکبر، کدی یوٹیوب کھولی فقیر دا بیان کڈ لئی، اولیاء اللہ کی پہچان۔ کدی یوٹیوب کھولی مولانا عبداللہ ساجد صاحب دا بیان کڈ لئی، شان اولیاء اللہ تینوں پتہ لگے گا اولیاء کنہاں نوں کیا جاندا ہے۔ اللہ دے ولی دی تعریف کیے، اللہ دے ولی دی پہچان کیے۔ انج دے ولی نہیں ہوندے او جویں قصور والا بابا جیڑا اوندے مرد لاگے آوے او دوروں تھپا چپیڑ مارے تے پیچھے تے بی بی آئے تے گل نہ لا کے جھومن لگ جائے۔ ویکھیاں نہیں ویڈیوز تسی؟ گل نہ لا کے جھوم رہے ہیں جی، برکتاں ہو رہی ہیں۔ پھڑیا گیا تے ایس ایچ او پوچھدا ہے بابا جی کلمہ دسنا ہے؟ اے مینوں نہیں آندا، اے مولویاں نوں آندا ہونا تے میں سادہ بندہ مینوں کلمہ ہی نہیں آندا۔ واہ جی واہ، جنوں کلمہ نہیں آندا او مشکل کشا بنیا بیٹھا۔ لو او پتر دیاں دے رہے ہیں لوکاں نوں، کمال ہے یار۔ اج بھی تانوں عقیدہ توحید سمجھ نہیں آنا تے کدوں آنا ہے؟ لوگ کہندے نے فلاں بزرگ مشکل کشا، فلاں حاجت روا، فلاں انج کردا ہے، انہیں جناب انج کر دیتا۔ اے سیلاب نے پورا ملک ڈوب دیتا ہے، کتھے گئے مشکل کشا؟ اور لاہور دیاں کلونیاں ڈوبیاں پیاں جے، پیر علی اجویری رحمت اللہ علیہ دا دربار ہوتے نہیں ہویا کچھ؟ قصور ڈوبیا پیا جے، بابا جی بلے شاہ کتھے گئے؟ سلطان باو رحمہ اللہ دے دربار تے دروازے تے مٹی دے بورے پر کے رکھ دیتے گئے، کیوں؟ دربار اچھ پانی نہ داخل ہو جائے۔ اور سچی گل اپنے سینے تے دستک دے کے سوال کر، جیڑا اپنے دربار نو نہ بچا سکے وہ کسے نو بچائے گا؟ عقیدے تے غور کریا کر۔ ساڈی اے گل لوکاں نو بری لگ دیئے بھی اے جی ایک اللہ دی وحدانیت بڑی بیان کر دے۔ او بھائی میں پہلے آکھیا ہے میں اللہ دے ولیاں دا احترام کرنا، اللہ دے ولیاں دے پیران دی خاک میری آنکھاں دا سرما، پر ولی مشکل کشا نہیں ہوندے، اللہ دے پیارے ہوندے۔ وہ بھی رب کولوں منگدے سن، تم ہی رب کولوں منگیا کر۔ اللہ اکبر، اے ویخ میرا مرشد نے میرا عادی اور رہنما نبی پاک علیہ السلام گئے، کھجوراں پک گئیاں تیار ہو گئیاں نے، تے آقا علیہ السلام فرماتے نے جابر ساریاں کھجوراں اتار لے تے انہاں نوں علیحدہ علیحدہ قسماں دیاں ڈھیریاں لا لے تے سارے جنہاں قرضہ لینا ہے ساریاں نوں بلا لے تے مینوں دسی پھر مینوں اطلاع دیویں۔ اللہ اکبر، حضرت جابر فرماتے نے کھجوراں اتار لیاں، ڈھیر لا دیتے علیحدہ علیحدہ، تے میں مدینے چلان کراتا جنہیں جنہیں میرے ابو تو کردہ لینا سارے آ جان، یہودی آگے کردہ لین واسطے۔ تے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ فرماتے نے میں جدوں ویکھیا نا کھجوراں تے 4-5 من نے تے حساب لایا دینیاں کنیاں نے تقریباً کوئی جناب 95-96 من کھجوراں من، پھر قرض اترے گا، دل جو پریشان میاں تے پھر سوچیا آقا آ رہے نے، سونے نبی آ رہے نے، اللہ خیر کرے گا۔ حضور آئے تے میرے پیغمبر ایک ٹھیر دی اوپر بیٹھ گئے، آپ دا وجود اطہر کھجوران دے ٹھیر دے اوپر ہے۔ تے آقا فرماتے نے جابر لے آئے نہ بندیاں نو تے دے تول کے انہاں نو کھجوراں میں قربان جاواں۔ حضرات محترم کھجوراں لے ہاں بھی تیریاں کنیاں 20 من بندیاں نے، جابر تول دے، تول کے دے دیتیاں، تیریاں کنیاں 15 من، اینو بھی تول دے، دے دیتیاں، تیریاں کنیاں 10 من، انہوں تول دے، حتیٰ کہ سارے بندے کردہ لہن والے اپنے اپنے حصے دیاں چیزاں لے گئے نے۔ تے حضرت جابر فرما دے میں موڑ کے ویکھیا لوگو سچی گل لے انج لگدا ہے ٹھیر وچوں ایک کھجور بھی کسے نہیں چکی، اونجی ٹھیر لگیا ہویا ہے، مکمل اونجی ٹھیر لگیا ہویا ہے۔ تے میں نبی پاک نو آ کے دسی اللہ دے نبی فضل ہو گیا رب دا، سارا قرضہ بھی اتر گیا ہے، کھجورائیں بچ بھی گئیاں نے۔ بعد محدثین نے لکھیا تقریباً 43 من کھجوراں بچیاں نے، پیچھے 43 من کھجوراں۔ اللہ اکبر ذات محترم، جدوں حضرت جابر نے نبی پاک نو دسیا تے نبی پاک فرماندے نے جابر گل میری عمر نو بھی دسنا۔ حضرت
حضرت جابر نے جناب عمر رضی اللہ عنہ دسیا کہ حضرت عمر فرماندے نے جابر مینوں تے کل ہی یقین ہو گیا سی کہ تیرے کردی اتر جانے نے. جناب عمر کیویں؟ فرمایا جدوں حضور تیریاں کھجوراں دے آس پاس چکر پہ لاندے سن میں ادوں ہی سمجھ گیا سی جابر تیری گل بن گئی ہے, تیرا کام بن گیا ہے. حدیث دے وچوں سبق دیواں تے گل نوں ایتھے ہی ختم کر دیواں. حضرات محترم اسباق بھی حاصل کریا کرو, حدیثاں سن دیو, برکتاں دیاں گلاں سن دیو, سبق بھی حاصل کریا کرو. اس حدیث دے وچوں سانوں 3 سبق ملدے نے بڑے پیارے. اللہ اکبر. پہلا سبق کی ملدا ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول حضرت جابر رضی اللہ تعالی اللہ دے نبی میں پریشان ہاں, میرے سر تے کردہ ہے. تے نبی پاک نے نہیں آکھیا تو جانے, تیرا کردہ جانے, تیرے باپ دا مسئلہ ہے, تیرا مسئلہ ہے, سانوں کہدا اندے چ مسئلہ ہے. نہیں حضور دکھیاں دے دکھ ونڈایا کر دے سن. ساڈا سکا بھرا جائے تے بھائی تہاڈا مسئلہ میں ہن ایتھے کی کراں, میرے کول نہیں روزانہ تہاڈے مسئلے سنبھالے جاندے. تے حضور فرماندے نے چل یار جے میرے جان نال تیرا مسئلہ حل ہوئے تے میں تیرے نال جانا. حضور کھجورانے باغ وچ بھی گئے, بعد وچ کردہ دین واسطے بھی گئے. کدی تسی بھی ایک دوجے دا احساس کر لیا کرو, خیال کر لیا کرو. ایتھے تے بندہ مار جاندا ہے, او دے سر تے قرض ہوندا ہے تے سکے پتر ہی مکر جاندے نے. تے نبی پاک علیہ السلام کردہ اتارن واسطے نال گئے. دوسرا سبق کی ملیا ہے حضرات محترم, قرض والا معاملہ ایڈا سخت ہے, قرض شہید نو بھی معاف نہیں. حضرت جابر نے کیا میرے ابو تے قرض دے, تے حضور نے یہ نہیں آکھیا بھی کوئی گل نہیں, وہ تے شہید ہو گئے, شہید نو قرض نال کیڑا مسئلہ, انہاں نو کہیا بھی کوئی مسئلہ نہیں بھائی, کوئی نہیں کردہ اتارنا تیرے باپ دا, کیڑا مسئلہ نہیں. نال ٹور کے قرض اتاریا کیوں؟ قرض والا مسئلہ ایسا ہے اوے لوکاں کولوں پیسے لیندے ہوئے اس نیت تے بھی میں کیڑے دینے. ہاں جی قرض والا ایسا مسئلہ جے عبداللہ صاحب نو پوچھ لو, اتنی دیر تک توڑے باپ دی, توڑی والدہ دی, توڑے عزیز دی جڑی روح ہے اللہ دی رحمت تو محروم ہے, جنی دیر تک ہوندہ قرض ادا نہ کر دیتا جائے. تے قرض 2 قسم دا ہوندہ ہے, ایک اللہ دا, ایک لوگاں دا. اللہ دا قرض ہے بھی توڑے مرحوم دے ذمہ کچھ روزے رہ گئے سن, نہیں رکھ سکیا تے سربراہ نو چاہیے ہے او دے روزے رکھے. آپاں 40 دیگاں پکا کے فیصلہ بعد راضی کر لینے ہیں تے جڑا قرض اصل ہے اتار دے ہی نہیں. کنے بندے ایتھے بیٹھے نے جنہاں نے اپنے باپ دے حصے دے روزے رکھے ہون, باپ دے ذمہ حج رہ گیا انہیں کرنا سی مگر مہلت ہی نہیں لبھی, تے او دے سربراہ نو چاہیے وارث نو دے حصے دا حج کرے. یہ اللہ دا قرض ہے. نبی پاک نے فرمایا اللہ زیادہ حقدار ہے کہ رب دا قرض ادا کیتا جائے. تے دوسرے نمبر تے لوگاں دا قرض, کسے کولوں کوئی لیا دیا ہے تے اپنی زندگی چ نبیڑ لو, پتہ نہیں بعد وچ اولاداں کی کرن گیاں. تے جے اگر فوت ہو جان مہلت نہ لبے تے والدین دا حق جے توڑے فوت شدگان دا توڑے تے قرض ادا کریا کرو. اللہ اکبر. تیسری گل سنیا جے قرض اڑا معاملہ انجدائے, قرض بھی یہودیاں نے لینا سی تے اللہ دے نبی نے نہیں آکھیا غیر مسلمان نے اسی دینا ہی کوئی نہیں, ساڑھے نال جنگ کر لو. نہیں نبی پاک نے فرمایا پاہمیں یہودی نے قرض لیا تے دینا ہے ادا کرنا ہے. اللہ اکبر. کعبے نوان وسایا میرے محمد نے, دکھیاں نو گل نال لایا میرے محمد نے. اچے میرے آقا دیاں باتاں اچیاں بھئی شب معراج ملاقاتاں اچیاں, انبیاء نال اقصی مسجد دے اندر آسماناں دے ملاقاتاں, شب معراج ملاقاتاں اچیاں. واہ کیا رتبہ پایا میرے محمد نے, واہ کیا رتبہ پایا میرے محمد نے. درختاں میں آپ نو سلام کیتے نے بھئی جانور چل کے کلام کیتے نے. روڑانو کلمہ پڑھایا میرے محمد نے. دھیاں